میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم رات دے پہر نبی پاک علیہ السلام نے اپنے غلام شکران نو بلایا، فرمایا آؤ میرے نال۔ نبی پاک علیہ السلام اگے اگے، میرے پیغمبر دے غلام پیچھے پیچھے۔ نبی پاک علیہ السلام شہدائے احد دیاں قبراں تے پہنچے اور میرے پیغمبر نے اللہ دے حضور دعاواں کیتیاں۔ رو رو کے میرے پیغمبر آنکھاں چوں آنسو بہا بہا کے میرے پیغمبر دعاواں کر دے رہے۔ راوی بیان کر دے اللہ دے پیغمبر دی دعا دا انداز اور آپ دی زبان چو جملیاں دا انداز انجدہ لگ دے جمیں کو بندہ جدا ہون والا جناب رو رہے ہے۔ آپ دے انداز اور آپ دا طریقہ اس طریقے دائے اللہ اللہ میں قربان جاواں۔ صبح دا وقت ہویا، نبی پاک علیہ السلام ایک نماز جنازہ پڑھان واسطے تشریف لے گئے اور جنازہ پڑھا کے نبی پاک واپس آئے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام جی گھر اندر داخل ہوئے اور داخل ہوندے آپ نے فرمایا عائشہ میرے سار نو بڑی زیادہ تکلیف ہے، میرے سار نو بڑی درد ہے۔ تے ماں جی عرضاں کر دیاں نے محبوبہ سار تے میرا بھی بڑا درد کردہ پیا ہے، میرے سار نو بھی بڑی تکلیف ہے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ نبی پاک فرماتے نے عائشہ اگر میری زندگی دے اندر تو دنیا تو چلی گئی نا تے میں تینوں غسل بھی دیاں گا، میں تینوں کفن بھی دیاں گا، تے میں تیرا نماز جنازہ بھی پڑھاواں گا۔ محبت دیاں گلاں پیار دیاں گلاں نبی پاک علیہ السلام فرما رہے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اس سے بیماری دی شدت دے عالم دے اندر نبی پاک علیہ السلام سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے گئے، کیونکہ واری سیدہ میمونہ دیئے میرے پیغمبر نے اپنی ازواج دے درمیان باریاں مقرر کیتیاں۔ آج فلاں دن فلاں بیوی دے گھر اندر، فلاں دن فلاں بیوی دے گھر اندر۔ حضرات ذی وقار ماں میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر اللہ دے پیغمبر موجود نے اور آپ علیہ السلام دے بیماری دی شدت بڑھتی جا رہی ہے، اضافہ ہوندہ جا رہا ہے۔ دن با دن نبی پاک علیہ السلام دی طبیعت جڑی ہے نا او نا ساز ہوندی جا رہی ہے، اور روز اللہ دے پیغمبر ارشاد فرماتے نے، روز نبی پاک فرماتے نے آئینہ آنا غدن، آئینہ آنا غدن، کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں، کل میں کس بیوی دے گھر اندر ہوواں۔ نبی پاک دی ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے پیغمبر ماں عائشہ صدیقہ دے گھر اندر جانا چاہتے ہیں، تے میرے نبی دیاں ساریاں بیویاں آگ گرد کردیاں نے محبوبہ تھوڑی طبیعت بھی نہ ساز ہے اور بیماری بھی بڑھتی چلی جا رہی ہے، اور تھوڑا جملہ آئینہ آنا غدن ساڑھے نزدیک ظاہر کرتا ہے
तुसी सैयदा आयशा दे घर अंदर जाना पसंद करदे हो असी तुहानू इजाजत देनी आवा तुसी मां आयशा सिद्दीका दे घर अंदर जाके आराम कर सकते हो। गुजरांवाले दे बासियां गल भी समझण वाली है पूरी कायनात दे सरदार पैगंबर ने आप दा इशारा भी अल्लाह पाक कानून बनांदा है आप दी ज़बान चो जुमले भी अल्लाह कानून बनांदा है आप चुप कर जान आप दा चुप होना भी कानून बनदा है आप रो पैण रोना कानून बन जांदा है आप तबस्सुम फरमान आप दा तबस्सुम भी कानून बनदा है। शान एडी उच्ची मेरे पैगंबर दी लेकिन हुकूक दा इन्ना ख्याल है मेरे पैगंबर अपनी मर्जी नाल किसे बीवी दे घर अंदर जाना रोक दे नहीं पै ए नहीं आखिया मैनू लै जाओ आयशा दे घर अंदर बाकी बीवियां रहिंदियां ने ते रह जान उन्हां दे बारी दे दिन जांदे ने ते चले जान ना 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 मेरे पैगंबर ने बीमारी दी हालत अंदर भी अपनिया बीवियां दे दरमियान इंसाफ कीता है। अल्लाह सानू भी तौफीक अता फरमाए। दो दो कर लियां तीन तीन कर लियां चार चार कर लियां ते फिर ख्याल ही ना कीता फिर परवाह ही ना कीती बीवियां दी एक नू बहुता खान नू दिता दूसरी नू पुछया भी ना अल्लाह ताला दे हाँ ये लोग मुजरम होणगे जेड़े अपनी अज़वाज दे दरमियान इंसाफ नहीं करदे। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात जी वकार गौर करते जाना दरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सय्यदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे घर अंदर आए मां आयशा बयान कर दिया ने नबी पाक मेरे हुजराए पाक अंदर तशरीफ लेके आए दो कनाब दो बंदे आपनू सहारा दिता होया है एक पासे सैयदना हज़रत अली मुर्तज़ा दूसरे पासे सैयदना हज़रत अब्बास अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर नू सहारा दे के मां आयशा फरमांदियां ने मेरे हुजरे अंदर ले करके आए नबी पाक दे सर पाक उते दर्द दी वजह तो लाल रंग दी एक पट्टी बनी हुई है और मेरे पैगंबर दे जड़े पाँव ने ना वो जमीन ते घिसड़ते हुए जा रहे ने। इस हालत दे अंदर अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मेरे घर अंदर ले आंदे गए आप नू बिस्तर ते लिटा दिता गया नबी पाक ने आराम फरमाया हज़रात दी वकार लेकिन बीमारी और बढ़ गई बीमारी के अंदर और इजाफा हो गया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया पानी मंगवाया जाए आप उते पानी जनाब बहाया गया तबीयत अंदर कुछ बेहतरी आई नबी पाक मस्जिद नबी अंदर तशरीफ लेके गए और आपने फरमाया मिंबर लगाओ ना नबी पाक वास्ते मिंबर लगा दिता गया अल्लाह दे पैगंबर मिंबर उत्ते विराजमान हो गए और मेरे पैगंबर ने मिंबर ते बैठ दिया फरमाया ए मेरे सहाबा अल्लाह पाक ने एक बंदे नू दो चीज़ां दे दरमियान इख्तियार दे दिता है अगर वो चाहे ते दुनिया ते रहना इख्तियार कर ले अगर वो चाहे ते अपने रब को जाना इख्तियार कर ले ते मेरे सहाबियों उस बंदे ने अल्लाह पाक को जाने नू पसंद कर लिया है तो सैयदना हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला मिंबर दे बिल्कुल कोल बैठे सन मेरे पैगंबर दी जुबान तो जुमले निकलन दी देर के सैयदना सिद्दीक दियां चीखां निकल गईयां हज़रत सिद्दीक अकबर रोन लग पे जिद नाल प्यार बहुता वे बहुते प्यार दी भला निशानी की है जदों किसे बंदे नू किसी नाल प्यार बहुता हुंदा है
ओदी निशानी है वे ओदी जुदाई तो बंदे नू बड़ा डर लगता है, बंदा ओदे जुदा होने तो बड़ा डर जाता है। सैयदना हजरत अबू बकर सिद्दीक नू मेरे नबी नाल प्यार ही ना दियादा है, बर्दाश्त ना कर सके। मेरे सिद्दीक अकबर दियां चीखां निकल गईयां, रोन लग पिया। सहाबा कहंदे ने असी दिल अंदर जुटिया, पता नहीं इस बाबे नू की बन गया है, एवें नबी पाप दे कोल बैठ के रोई जांदा है। गल को रोन दी है ते कोई ना। सहाबा कहंदे ने फिर 12 रबीउल अव्वल वाले दिन सानू पता लगा सिद्दीक सच्चा रोंदा पिया सी। सिद्दीक दियां अखां दे आंसू बिल्कुल हक सन। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों सिद्दीक दा रोना वेखिया ते मेरे पैगंबर दी नजर सिद्दीक अकबर ते गई ते मेरे पैगंबर फरमाते ने मेरे सहाबा याद रखिया जे आ जड़ा बंदा मेरे कोल बैठा सिद्दीक है ना, इस बंदे दे बड़े मेरे देसानात ने, इस बंदे दा माल भी मेरे तो कुर्बान होया है, माल जान मेरे तो कुर्बान कीता है। इनू दुख ना दिया जे ए सारियां दे बदले मैं झुका के जा रहा वा, सिद्दीक दे बदले रब दे सपुर्द करके जा रहा वा, सिद्दीक दे बदले मैं अपने मालिक दे सपुर्द करके जा रहा वा। और फरमाया सुनो लोगो, सिद्दीक अकबर दी शान अंदर फरमाया है मस्जिद नबी दे सीन अंदर जेड़े दरवाजे खुलदे ना, नबी पाक दे सहाबा ने मस्जिद नबी दे सीन विच दरवाजे रखे हुए सन ताकि अल्लाह दे पैगंबर जदों बुलान छेती छेती हाजिर हो जाइए, देर ना होवे। फरमाया सारे दरवाजे बंद कर दो, सारियां खिड़कियां बंद कर दो। मस्जिद नबी दे सेन विच खुलण वाले सारे दरवाजे बंद करने ने, सिद्दीक दा दरवाजा क़यामत तक खुला रहेगा। है जड़ा सिद्दीक दा दरवाजा और आज भी खुला है। हम खुद मस्जिद नबी में जाकर देख कर आए हैं और मुझे किसी वहां के रहने वाले ने बताया कि जब मस्जिद नबी के दरवाजे बंद भी हो जाएं वो खिड़की और दरवाजा खुला रहता है। जो दरवाजा सिद्दीक अकबर की तरफ मंसूब है इसको अल्लाह के पैगंबर ने खोला है, ये क़यामत तक बंद हो सकता। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस घर तशरीफ ले गए। सहाबा इकराम नू आपने कुछ नसीहतां फरमाइयां, मेरे पैगंबर घर चले गए। हजरात तेजी वकार जुमेरात दा दिहाड़ा आ गया, जुमेरात दा दिहाड़ा। हजरात तेजी वकार नमाज मगरिब दा वक्त मेरे पैगंबर मस्जिद नबी दे अंदर तशरीफ लेके आए और मेरे पैगंबर ने जमात करवाई। अल्लाह दे पैगंबर ने सूरह मुरसलात दी तिलावत फरमाई। मां उम्मे सलमा रजी अल्लाह तआला ना बयान कर दिया ने, मैं अपनी जिंदगी के अंदर एडी सोहनी आवाज नाल कुरान पढ़ने वाला कोई सुनिया ही कोई नहीं। अल्लाह दे पैगंबर खूबसूरत आवाज नाल, नबी भी सोहना, चेहरा भी सोना, आवाज भी सोनी ते कुरान भी सोना। मेरे पैगंबर ने तिलावत फरमाई, सूरह मुरसलात की तिलावत की थी। मगरिब की नमाज पढ़ा के अल्लाह के पैगंबर वापस घर तशरीफ ले गए। मेरे पैगंबर दी अक्सर सहाबा यौमुल खमीस दा दिन सुन के रो पिया करदे सन। नबी पाक दे सहाबा जुमेरात दा दिन सुन के रो पिया करते सन। पूछया जांदा क्यों रोंदे जे? फरमाया करते सन जुमेरात दा ओ दिहाड़ा है जिस दिन अल्लाह दे पैगंबर दे उत्ते बीमारी दी सख्ती बढ़ गई, आप दी तबीयत बड़ी ज्यादा नासाज हो गई। मेरे पैगंबर ने नमाज मगरिब पढ़ाई, घर चले गए। मेरे पैगंबर दी तबीयत ज्यादा तो ज्यादा नासाज होंदी चली जा रही है। इधर नमाज इशा दा वक्त हो गया है।
جناب بلال رضی اللہ تعالی دروازے اندر نے میرے پیغمبر دے صحابہ کی تارا بن کے میرے نبی دے حجرے دے دروازے وال نظراں ٹکا کے کھڑے نے میرے پیغمبر دیاں راہاں وچ نظراں بچھا کے میرے پیغمبر دے صحابہ منتظر نے میرے نبی دی طبیعت ناساز ہو گئی ہے نا آپ علیہ السلام جدو بھی طبیعت کچھ بہتری والا دیئے آپ فرماتے نے کیا لوگاں نے نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی بار بار میرے پیغمبر جناب بلال نو پوچھ دینے بلال نماز ہو گئی ہے کہ نہیں ہو گئی حضرت بلال کہندے نے ہم ینتظرونا کا محبوبہ صحابہ تواڈا انتظار پہ کر دینے اکھاں ڈا کے تواڈے رستے دے اندر تواڈا انتظار پہ کر دینے جدو بھی میرے پیغمبر دی طبیعت بہتر ہوئی آپ نے ہی جملہ بولیا آپ نے بار بار ہی جملہ بولیا نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی نماز پڑھ لئیے کہ نہیں پڑھ لئی او مسلمانوں او نبی پاک دا کلمہ پڑھن والے ہو تسی وہابی ہو یا بریلوی ہو یا دیوبندی ہو جیڑے بھی ہو میں تانوں پیغام دینا چاہنا جس نبی دا سی کلمہ پڑھنے او بار بار کہندے نے نماز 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 اسی نماز دے نیڑے ہی نہیں جاندے آج کئیاں بندیاں میلاد دی خوشی تے منانی ہے پر نمازاں نہیں پڑھنیاں کئیاں بندیاں لیکن نمازاں نہیں پڑھنیاں پر جس پیغمبر دے میلاد دے غیر جناب مروجہ غیر شرعی خوشی منائی جا رہی ہے وہ نبی بار بار نماز دا تقاضا کر دینے نماز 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 اللہ اللہ نے قربان جاواں جدو آپ دی طبیعت بہتر نہ ہو سکے آپ نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس ابو بکر نو کہہ دیو لوگاں دے سامنے جماعت کروائے اللہ اللہ میں قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نارضہ کر دیاں نے محبوبہ صدیق دا دل بڑا کمزور ہے صدیق کڑوں تواڈے مسلے تے کھڑا نہیں ہویا جانا صدیق دا دل بڑا کمزور ہے وہ دے کڑوں تواڈے مسلے تے کھڑا نہیں ہویا جانا تے میرے نبی پھر فرماتے نے مرو ابا بکرن فلیصلی بالناس یہ سوچنے کا مقام ہے غور کرنے کا مقام ہے اور ان لوگوں کے لیے یہ بات فکر کی ہے جو لوگ کہتے ہیں کہ صدیق تو نبی پاک علیہ السلام کے بعد خلافت کا حق حضرت علی المرتضیٰ کا تھا جڑے لوگ کہیں نے نا کہ سیدنا حضرت علی دا حق سی معاذ اللہ ثم معاذ اللہ صدیق خلافت تے قبضہ کیتا او یارو گل سوچن دیئے مسلح لبدا پہ ہے بار بار نبی پاک فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس تے صدیق دی بیٹی اگو کی کہہ رہی چپ بھائی چپ آرام نال جمعے دا خطبہ فرض ہوندا ہے ادھے بولنا نہیں آرام نال جڑا کام کرنا کرو انتظامات تسی توجہ میرے رکھو اللہ اللہ میں قربان جاواں صدیق نو مسلح مل رہی ہے تے صدیق دی بیٹی صدیقہ بار بار انکار کر رہی محبوبہ کسی اور نو آکھو کسی اور نو کہہ دیو کسی اور نو کہہ دیو وہ ایڈا ہی انہاں نو شوق ہوندا تے پہلی واری کہہ دیندے لیاؤ مسلح نا نا انہاں دے سینے صاف سن انہاں دے سینے حسد بغض نہیں سی اللہ اللہ میں قربان جاواں نہ ہی انہاں دے سینے دے اندر خلافت دا لالچ سی تاں بار بار صدیقہ کہہ رہیاں نے محبوبہ کسی اور نو کہہ دیو
کسی اور نو کہہ دو جماعت کروا دیں. میرے پیغمبر نے آک کے فرمایا بار بار جو میں تانوں کہندا پیاں یوسف واریاں دی طرح تسی بھی ایک گل تے اڑیاں کھڑیاں جے. جدوں میں جو کہہ دیتا ہے کہ مصلی صدیق دا ہے لہذا صدیق نو آکھو مصلی تے کھلو جائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بار بار اسرار تے حکم تے صدیق اکبر مصلی تے کھلو گئے اور میرے پیغمبر دی زندگی دے اندر جناب صدیق نے 17 نمازاں نبی دے مصلی تے پڑھائیاں نے. اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی المصلی دے آ گئے اور جناب نماز پڑھائیے نا. اور جناب نبی پاک علیہ السلام دی طبیعت دن با دن ناساز ہوندی جا رہی ہے. دن با دن آپ دی طبیعت دے اندر حضرات ذی وقار بیماری بڑھتی چلی جا رہی ہے. اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار چلدیاں دن آ گیا تاریخ آ گئی 12 ربیع الاول دی چلدیاں 12 ربیع الاول دی تاریخ آ گئی. کیڑی تاریخ ہے؟ جیڑی آج تاریخ ہے جس تاریخ اندر جھنڈیاں بڑیاں لگیاں نے, جس تاریخ اندر لوکاں نوں مرچاں بڑیاں لگیاں نے, لوکاں نے دیواراں تے مرچاں بڑیاں لگائیاں نے, جس تاریخ اندر لوکی خوشیاں پہ مناندے نے. انہاں اللہ دے بندیاں نوں پتہ کوئی نہیں اسی انہاں نوں محبت دا پیغام دینا چاہنے ہاں. او جس دن باپ دنیا تو ٹر جائے خوشی منانوں کا دا دل کردا ہے. نبی پاک ساڈے روحانی باپ نے, اللہ دے پیغمبر ساڈے روحانی باپ نے. خود نبی پاک نے فرمایا میں تمہارے لیے والد کی مثل ہوں, میں تمہارے لیے والد کی مثل ہوں. اللہ دے پیغمبر ساڈے روحانی باپ نے اور ساڈے روحانی باپ 12 تاریخ نو دنیا تو چلے گئے نے. اسی خوشی کیویں منائیے. اور رات ایک مولانا دی گل مینوں بڑی پیاری لگی, فرماتے نے قربانی دے موقع تے اہل حدیث اونٹ ذبح کرتے نے, گائے ذبح کرتے نے, بکرے ذبح کرتے نے. اوے ماڑے تو ماڑا بھی اہل حدیث کوشش کردا ہے کہ میں قربانی ضرور کراں. اج دے دور اندر قربانی 50-60 ہزار 70 ہزار دی قربانی ہے. او یارو اسی 70 ہزار دا جے بکرا ذبح کر سکنے ہاں تے 10 ہزار دیاں چنڈیاں سانو لڑدیاں نے. 10 ہزار دیاں چنڈیاں اسی نہیں لا سکتے, 20 ہزار دیاں بتیاں اسی نہیں لا سکتے. لا سکنے ہاں لیکن پیدا کرن والے رب دی قسم لائیے کیویں ساڈے روحانی باپ دی وفات ہوئی ہے. ہمارے روحانی باپ دنیا سے چلے گئے 12 ربیع الاول کی تاریخ کو. اسی کیویں چنڈیاں لائیے دسو. اللہ اللہ توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال. چلدیاں 12 ربیع الاول دی صبح ہو گئی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر اندر موجود نے. تے ماں عائشہ صدیقہ دے حجرے دے اندر میرے پیغمبر موجود نے. نا سیدنا حضرت صدیق اکبر نماز فجر ادا پہ کرواندے نے. میرے نبی دے صحابہ پیچھے کھڑے نے. اللہ دے پیغمبر جناب نبی پاک دے کہن تے صدیق اکبر نبی پاک دے مصلی تے کھڑے ہوئے نے. نا انج کر کے میرے پیغمبر نے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دا پردہ پراں کیتا تے میرے پیغمبر نے اپنا چہرہ انور, چہرہ منور, چہرہ مطہر, چہرہ منزہ, چہرہ مطہر میرے پیغمبر نے کر کے مسجد نبی وچ داخل کیتا. تے میرے پیغمبر اپنے یاراں نو ویکھ کے اپنی کمائی نو ویکھ کے میرے نبی مسکرا پے. صحابہ بیان کردے نے اللہ دے پیغمبر دی مسکراہٹ انج دی مسکراہٹ نا انج لگا اتنی خوشی ہوئی کہ شاید نماز اندر کو خلل واقع ہو جائے. حضرت انس فرماتے نے میں ویکھیا اے نبی پاک دا چہرہ انج پیا لگدا سی جویں ریل تے قرآن سجیا پیا ہے. انج میرے پیغمبر دا چہرہ چمک رہا. اے آخری دیدار ہے میرے پیغمبر دا. حضرات دی وقار انج کر کے حجرہ جناب پردہ میرے پیغمبر
پیغمبر نے سٹ دیتا، نماز مکمل ہو گئی ہے نا۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک نے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے حکم دیتا، عائشہ میری بیٹی فاطمہ نو تے بلایا جائے، میرے بچیاں نو حسن و حسین نو تے بلایا جائے۔ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ گئیاں، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے نے۔ او لوگو، جس میری بہن دا نام نور فاطمہ ہے، تو اس میری بہن نے آج اپنے گھر تے چنڈیاں لگائیاں نے۔ جس میری بہن دا نام ایمان فاطمہ ہے، اس ایمان فاطمہ نے آج اپنے گھر تے بتیاں لگائیاں نے۔ جس میری بہن دا نام دعا فاطمہ ہے، اس میری بہن نے آج اپنے گھر تے اگے روچ چنابر شہنائیاں کیتیاں نے۔ اور جس میری بہن دا نام موجدہ فاطمہ ہے، اس میری بہن نے اپنے گھر دے دروازے تے بیٹھک دے اگے حضرات دی وقار جناب پہاڑیاں سجائیاں ہوئیاں نے، گانے چلنے نے ساری رات۔ میں اپنی اس بہن نو مخاطب کرانگا، اے میری نور فاطمہ بہن، اے میری ایمان فاطمہ بہن، اے میری دعا فاطمہ بہن، اے میری موجدہ فاطمہ بہن، وہ کاڑے تو آن والا مہمان تیرا پرا ہاتھ بن کے پوچھنا چاہتا ہے، اور جدے نام دے تو نہ رکھی آئے، او فاطمہ تی اج روندی پئی ہے، او فاطمہ دے بچے روندے پہنے۔ اینج کر کے ماں فاطمہ اندر داخل ہوئیاں تے میرے نبی دی حالت وے کر کے فرماتیاں نے، وا کربا باہو، وا کربا باہو، میرے ابا جان نو اج کنیاں تکلیفاں نے۔ میرے پیغمبر نے فرمایا میرے جگر دا ٹکڑا میرے نیڑے آ، میری بیٹی فاطمہ میرے قریب آ۔ میرے پیغمبر نے اپنے نیڑے بلایا، اپنے جگر دے ٹکڑے نو اپنے کول بٹھایا۔ حسنین کریمین نال میرے نبی نے پیار کیتا۔ جدو ماں رو رہی ہوئے، نانا رو رہا ہوئے تے نواسے کدوں چپ کر دینے، معصوم بچیاں دیاں اکھاں چوں انجو آپ ہی ڈل جاندے نے۔ حسن بھی رو رہے نے، حسین بھی رو رہے نے۔ اگر کو میرا پڑا اس مجلس دے اندر بیٹھا ہے، میرا پیغام انہوں جا کے دینا ہے جنہیں اپنا نام سیدنا حضرت حسین دے نام تے حسین رکھے آئے۔ میرا پیغام اس بندے نوں جا کے دینا ہے جدا نام حضرت حسن دے نام تے حسن رکھے آگے آئے۔ او جڑا حسن میرا پرا حسن تے حسین جنہ دے نا تے نا رکھے نے، او جڑا میرا پرا آج نام رکھ کے تے چنڈیاں لگا کے تے خوشیاں پیا مناندا ہے تے گا پیا برتاندہ ہے، میں اپنے اس پرا حسن نو کہاں گا، میں اپنے اس پرا حسین نو کہاں گا، وہ سجنا گل سننا، وہ جنہ تے نامہ تے تیرا نام ہے تے روندے نظر آتے نے۔ حسن بھی رو رہے نے، حسین بھی رو رہے نے۔ اللہ اللہ میں قربان جاوا۔ تھوڑی دیر تو بعد حضرت عبد الرحمن بن عوف دروازے تی آئے، نبی پاک علیہ السلام نے دیکھی ہے انہاں کل مسواک موجود ہے۔ میرے پیغمبر نے مسواک دا تقاضا کیتا۔ ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میں کر کے نبی پاک نو مسواک دیتی، میرے پیغمبر نے مسواک مندر ڈالی، میرے نبی کو مسواک چبائی نہیں جاری۔ گجرا والے دے باسیا پتہ اے بھی لگا میرے پیغمبر نے اپنی زندگی دی آخری لمحات وچ جڑے جڑے کام کیتے نے انہاں وچ ایک مسواک بھی ہے۔ مسواک او میرے نبی دی سنت ہے جڑی اج مٹ دی چلی جا رہی ہے، ختم ہوندی جا رہی ہے، لوکی ٹوب برش تے لگ دے جا رہے نے۔ ہے کوئی اس مجمع کے اندر بندہ جو اپنے دل ہی دل میں آج وعدہ کر لے کہ میں اللہ کے نبی کی سنت کو زندہ کروں گا اور ہر جمعے والے دن میں مساجد میں 100 مسواک 200 مسواک 300 مسواک رکھا کروں گا تاکہ لوگ مسواک کریں، اللہ کے نبی کی سنت زندہ ہو۔ اور میرے پیغمبر نے فرمایا السواک مطہرۃ للفم ومرضات للرب، مسواک نال منہ صاف ہو جاندا ہے، رب دی رضا مل جاتی ہے، صفائی بھی مل جاتی ہے تے رب دی رضا بھی مل جاتی ہے۔ مسواک دا اہتمام کرو، برش دا نہیں، مسواک دا۔ جو فضیلت مسواک دی ہے برش دی ہو سکتی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا قدرات ذی وقار۔ نبی پاک علیہ السلام مسواک فرمائی،
اللہ دے پیغمبر میرے پیغمبر نے چبانا چاہی چبائی نہ گئی نبی پاک کوڑو تے میرے پیغمبر نے ماں عائشہ نو پکڑا دیتی سیدہ عائشہ نے مسواک نو چبایا نرم کیتا نرم کر کے میرے نبی نو پکڑا دیتا میرے پیغمبر نے مسواک جناب فرمائی اور لوگوں بھی اللہ پاک نے داد سیدہ عائشہ نو دے دیتا آخری وقت اللہ پاک نے میرا تے میرے نبی دی بیوی دا سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ پاک نے میرا اور میرے نبی دا لعابی جمع فرما چھڑیا حضرات دی وقار غور کرنا اما فرماندیاں نے میں ٹیک لگائی ہوئی یہ میرے بدن نبی پاک نے بینہا کنتی وذا کنتی وفی ربایا بینہ سحری و نحری اللہ دے پیغمبر نے میرے سینے نال ٹیک لگائیے نبی پاک علیہ السلام مرام فرما رہے نے میں کی کیتا میں آخری تو کل پڑھ لے کل اعوذ برب الفلق پڑھیا کل اعوذ برب الناس پڑھ کے تے نبی پاک علیہ السلام دے ہتھاں تے پھوک ماری تے میں جے کر کے مڑن لگی نا تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ بس کر دے دماں دا وقت ہن مک چکیا ہے ہن دماں دا وقت نہیں رہ گیا اللہ پاک نال ملاقات دیاں گھڑیاں قریب آ گئیاں نبی پاک علیہ السلام نے اپنے بستر دے قریب ایک لکڑی دا پیالہ رکھی ہے وہ دے اندر تھوڑا جا پانی ہے بار بار نبی پاک وہ دے اندر ہاتھ ڈال کے اپنے چہرے تے مل دینے اور آپ نے چہرے تے ایک چدر لئی ہوئی ہے بار بار چدر نو اپنے چہرے تو اتار دینے اور ایک دفعہ اپنے چدر نو اتاریا تے دبام چو فرمایا لعن اللہ الیہودا والنصارا اللہ پاک یہود و نصارا تے لعنت کرے ان اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا نبیاں دیاں قبراں تے سجدہ کرن لگ پے گویا اللہ دے پیغمبر اپنی امت دے لوکاں نو منع کرنا چاہندے سن تسی قبراں تے سجدہ نہ کریا جے تسی قبراں نو پوجا پاٹ دا ذریعہ نہ بنایا جے حضرات دی وقار دعوے بڑے بڑے لیکن اج قبراں دے پجاری بھی بڑے بڑے بس سارے محکمے خسارے وچ نے پر قبراں دی پوجا کرن والا محکمہ ترقی وچ جاری ہے غلے بھرے پہنے اور جناب گدی نشین رجے پہنے اللہ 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 جڑے کم تم نہ کیتا جاندا ہے وہی کم کیتا جاری ہے اور پھر نبی پاک علیہ السلام نے فرمایا اج میرے پیغمبر نے آسمان والا اپنا خط بلند کیتا الصلاۃ وما ملکت ایمانکم اور لوگوں ایک نماز چھڈیا جنا تے دوسرا غلاماں دے نال چنگا سلوک کریا جے ایک روایت اندر آندا ہے میرے پیغمبر نے اپنا ہاتھ آسمان ول اٹھایا اور زبان چ پڑھیا لا الہ الا اللہ وفی روایا ایک اور روایت اندر آمدہ ہے نبی پاک نے کر کے اپنا ہاتھ آسمان وال اٹھایا اور فرمایا اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی ماں عائشہ صدیقہ فرماندیاں نے انج اللہ دے نبی دا ہاتھ آسمان وال اٹھیا ہے میری نظر بھی نبی پاک دے ہاتھ وال گئی ہے نا اچانک آپ دا ہاتھ انج کر کے حضرات دی بکار انج لگتا ہے جویں بالکل بے قابو ہو گیا ہوندا ہے آہستہ آہستہ میرے پیغمبر دا خط مبارک زمین ول آیا اور اماں فرماندیاں نے آپ علیہ السلام دے وجود مبارک دا بوجھ مبارک مینوں اپنے جسم تے محسوس ہون لگ پیا میں جلدی جلدی انج کر کے باہر جناب آپ دے پیچھے جناب تکیہ رکھیا آپ ننج کر کے لٹایا تے لٹا کے غور نال اپنے جناب نبی پاک دے چہرے تے نظر پائی اما فرماندیاں نے مینوں نال یقین ہو گیا نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے نے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نے نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے نے اللہ اللہ میں قربان جاواں فرماندیاں نے آپ نے میں بستر تے لٹا کے مسجد نبی دا دروازہ جڑا ہے نا او دے اندر کھلو کے آکھیا اے نبی پاک دے صحابیوں
نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے نے بس زبان چو جملہ نکرم دی دیر مسجد نبی جندر قرآن مچ گیا ہے میرے پیغمبر دے یارہ دیاں آنکھاں میں چانسو آ گئے نے گجنا والے دے باسیا ایک گل پلی نہ اے تاریخ 12 ربیع الاول دی تاریخ ہے یہ تاریخ 12 ربیع الاول دی تاریخ ہے میرے پیغمبر دے صحابہ رو رہے نے تاریخ 12 ربیع الاول صدیق رو رہے نے تاریخ 12 ربیع الاول عمر رو رہے نے تاریخ 12 ربیع الاول عائشہ رو رہی نے تاریخ 12 ربیع الاول حضرات جی بکار جیسی قربانیاں کر سکنے آپ تے چنڈیاں کیوں نہیں لگا سکتے حضرات جی بکار اسی مسجد علی شان بنا سکنے تے چند روپیاں دیاں چنڈیاں کیوں نہیں لگا سکتے گل چنڈیاں دی نہیں گل 1400 سال پہلے آنے والے اس دکھ دیے جڑا مدینے اندر پیش آیا ہے میرے پیغمبر دے کر صحابی دیاں اکھاں میں چانسو نے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ تلوار کھڑ کے تے پھر دے پہنے فرماتے نے میرے نبی میں جدائیاں دے کے نہیں جا سکتے اللہ دے پیغمبر رخصت نہیں ہو سکتے جڑا بندہ کہے گا نبی پاک جدائیاں دے گے نہیں میں دی گردن تن تو جدا کر دے مانگا جناب عمر رضی اللہ تعالیٰ دی حالت حضرت صدیق اکبر میں پتہ چلیا صدیق اکبر تشریف لے کے آئے اور نبی پاک علیہ السلام عائشہ صدیقہ بجرے دی اندر آپ دے چہرہ مبارک تو کپڑا کٹایا تے میرے پیغمبر دی پیشانی دا بوسا دیتا متھے تے بوسا دیتا تے بوسا دے کے کی کیتا ہے فبکا ابو بکر حضرت بکر صدیق رون لگ پے اکھاں چوں آنسو بہان لگ پے صدیق اکبر دیاں اکھاں چوں انجو نکلن لگ پے اور نال فرماتے نے محبوب اللہ پاک تواڈے تے دو موتاں کدی کٹھیاں نہیں کرے گا جڑی آ گئی ہے بس آ گئی ہے انہاں کہہ کے صدیق اکبر مسجد نبی وچ چلے گئے دیکھیا میرے پیغمبر دے صحابہ دیاں اکھاں میں چانسو نے ہر صحابی روندا نظر آندا ہے ہر صحابیاں سبحان نظر آندا ہے آپ منبر تے چلے گئے اور منبر تے کھلو کے آپ نے خود ارشاد فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ کا فإن اللہ کا حی لا یموت جڑا تواڈے وچ اللہ پاک دی عبادت کردا ہے یاد رکھے اللہ زندہ حی القیوم ہے جڑا نبی پاک دی عبادت کردا ہے سن لبے نبی پاک دنیا تو تشریف لے کر کے چلے گئے نے نال بطور دلیل قرآن پاک دی ایت پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن ماتا او قتلن قلبتم علی اعقابکم سیدنا حضرت عمر دے خطوں تلوار ڈگ گئی ہے جناب عمر زمین تے گر گئے نے فرماتے نے میری لتاں نے میرا ساتھ چھڑ دیتا ہے میرے وجود نے میرا ساتھ چھڑ دیتا ہے انج لگا ہے جویں آسمان تو قرآن پاک دی ایت دا نزول یا چندا پیا ہے اللہ دے نبی دنیا تو تشریف لے کے چلے گئے فرماتے نے مینوں بالکل یقین ہو گیا نبی پاک واقعی سانو جدائیاں دے کے چلے گئے نے اللہ اللہ میں قربان جاواں آپ دی تجہیز و تکفین مبارک دا انتظام کیتا جا رہا ہے حضرات دی بکار نبی پاک علیہ الصلوۃ والسلام لو آپ جڑے کپڑے آپ نے پہنے ہوئے سن انہاں کپڑیاں دے اندر ہی آپ نے غسل دے دیتا گیا ہے پھر آپ نے کفن پہنا دیتا گیا ہے حضرات ذی وقار انہاں کپڑیاں دے اوپر ہی کفن دے دیتا گیا ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر جس جگہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہوئے نے اس جگہ تے آپ دی قبر مبارک بنائی جا رہی ہے لحد قبر آپ دی قبر جڑی بنی ہے او لحد قبر بنی ہے اللہ اللہ مدینے دے اندر شک بنان والا بندہ بھی موجود سی لحد قبر بنان والا بندہ بھی موجود سی دونوں پیغام دے دیتا گیا اور طے ہویا
جڑا پہلے آ جائے گا وہ قبر بنا لے گا، لہذا پہلے لحد قبر بنان والا آ گیا، نبی پاک علیہ السلام دی قبر مبارک بنا دیتے گئی۔ اللہ اللہ نے قربان جاوا میرے پیغمبر دے صحابہ 10 دی تعداد اندر آ رہے نے اور آپ تے درود و سلام پڑھ دے جا رہے نے۔ 10 صحابہ آئے درود و سلام پڑھ کے چلے گئے، پھر 10 صحابہ آئے درود و سلام پڑھ کے چلے گئے۔ افسوس ہوتا اس بات پر جب کوئی یہ کہتا ہے جب اللہ کے نبی دنیا سے چلے گئے تھے صحابہ چھوڑ گئے تھے، کوئی کہاں چلا گیا کوئی کہاں چلا گیا، کوئی بھی نہیں تھا، صرف اہل بیت ہی باقی تھے۔ انج نہ آکھیا کرو انج نہ آکھیا کرو، دنیا کائنات میں وہ کون ہے کہ جس کا جنازہ اتنی دیر تک ہوتا رہا ہو اور اتنے لوگ درود و سلام کی صورت میں پڑھتے رہے ہو، عورتاں بکھرا پڑیا، بڈیاں بکھرا پڑیا، جواناں بکھرا پڑیا، بچیاں نے بکھرا پڑیا، تا دیر یہ سلسلہ چلتا رہا۔ اگر اکیلے اہل بیت تھے تو یہ جنازہ پڑھنے والے کون تھے؟ یہ کون سن جنازہ پڑھے؟ یہ کون تھے جو آپ کے اوپر درود و سلام پڑھتے رہے اور تا دیر یہ سلسلہ چلتا رہا؟ مورخین نے لکھا ایک دن لگا، شاید ایک دن سے بھی زیادہ وقت لگا۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، نبی پاک علیہ السلام دا جنازہ درود و سلام دے طریقے نال، یعنی کوئی اگے امام بن کے نہیں کھڑا بلکہ انج کر کے 10 صحابہ دے جاندے نے، آپ تے درود و سلام پڑھ کے رخصت دے جاندے نے۔ حضرات تیزی وقار جنازے دا عمل کمپلیٹ ہویا، آپ دی تکفین و تجہیز تدفین دا موقع آ گیا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ اور آپ دی آل بیت رل کے میرے پیغمبر نو لحد مبارک اندر اتاریا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، لحد مبارک اندر آپ نو اتار دیتا گیا ہے اور میرے پیغمبر دے صحابہ دیاں سسکیاں بج گئیاں نے۔ لحد اندر اتارن تو بعد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرما دے رہے یار مینوں لگیا ہے کفن دے اندر کوئی کمی رہ گئی ہے نا، اللہ اللہ چادر ایک پاسوں اٹھی رہ گئی ہے نا۔ صحابہ کہنے لگے تسی نیچے اترو، نیچے اتر کے درست کر دیو نا۔ حضرت مغیرہ بن شعبہ لحد مبارک اندر اترے اور میرے پیغمبر دے کفن مبارک نو سیٹ کیتا اور آپ دے قدماں تے ہاتھ رکھ کے رو پے تے رو کے کہندے نے لوگو یاد رکھیا جے میں او آخری بندہ واں جنہیں سب تو آخر اندر نبی پاک دے قدم مبارکاں نو چھوا ہے، میں او آخری بندہ واں جنہیں سب تو اینڈ تے نبی پاک تے قدم مبارکہ تے ہاتھ رکھی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار میرے نبی تے دنیا تو چلے گئے نے، میرے نبی تے دنیا تو رخصت ہو گئے نے تے پیچھے میرے پیغمبر دے صحابہ دا حال مندڑا ہو گیا ہے۔ کتے بلال روندا نظر آندا ہے، کتے جناب صدیق روندا نظر آندا ہے، کتے فاروق روندے نظر آندے نے، کتے نام نبی پاک علیہ السلام دی وفات نو چند دن گزرے نے۔ حضرت صدیق اکبر اور جناب عمر تے جناب عثمان تینے مل کے کہندے نے یار اج نبی پاک دی یاد بڑی آندی پئی ہے، اج اللہ دے پیغمبر دی یاد بڑی ستاندی پئی ہے نا، آؤ ام ایمن کول چلیے۔ ام ایمن میرے پیغمبر علیہ السلام اللہ دے نبی اکثر جدوں بھی میرے پیغمبر اداس ہویا کر دے تے میرے نبی ام ایمن دے گھر وچ جا کر دے، آؤ نا ام ایمن کول چلیے۔ ماں ام ایمن دے گھر وچ پہنچے میرے نبی دے تین صحابہ تے نبی پاک علیہ السلام دے صحابہ پہنچے نے۔ ام ایمن پوچھن لگیاں اج کیویں میرے گھر اندر آنا ہویا ہے تے حضرت صدیق عرض کردے نے ام ایمن اج سانو اللہ دے نبی دی یاد آ رہی سی تے سوچیا تواڈے گھر آ جانے آ۔ میرے پیغمبر دی جدائی وچ ماں ام ایمن بھی رون لگ پئیاں، سیدنا حضرت عثمان بھی رون لگ پے، سیدنا فاروق اعظم بھی رون لگ پے، صدیق اکبر دیاں اکھاں دے وچوں ہزاروں قطاراں سے نکلن لگ پے۔ حضرات دی وقار جناب انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنی زندگی چ 2 دن کدی نہیں بھول سکدا، ایک خوشی والا دن ایک غمی والا دن۔ خوشی والا دن جس دن اللہ دے نبی مدینے تشریف لا کر کے آئے، پورا مدینہ چمکدا
نظر آ رہی ہے کہ غمی والا دن ہوئے جس دن اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے کے چلے گئے. فرماتے نے لوگوں جب نبی پاک دنیا تو گئے نا تے دن دے ٹائم بھی مدینے وچ اندھیرا چھا گیا ہے. اور لوگوں مینوں ایک گل تے دسو نا 12 ربیع الاول دی تاریخ نو دن دے وقت مدینے رات پہ گئے تے اج 12 ربیع الاول دی تاریخ نو تیرے ملک اندر رات دے وقت دن چڑھے ہونے نے. یار مینوں دس تے صحیح نا اے کی پیا کرنا ہے تے کدھر پیا جانا ہے. مینوں دس تے صحیح نا اے کیڑا طریقہ پیا کرنا ہے. جے تیرا خیال ہے کہ بھابیاں نو ساڑ لئی میں کردا پیا اللہ دیا بندیا سانو ساڑ لئی تو کیڑے کیڑے کام کرے گا سانو ساڑ لئی تو کیڑے کیڑے روڑیاں وچ پے گا. نا نا چنا ساڑن دی لوڑ کوئی نہیں. اسی کہنے ہاں تو اللہ دے نبی دی سنت تے عمل کریا کر میرے نبی دے طریقے تے عمل کریا کر. ہمیں کوئی ذاتی دشمنی کسی کے ذات نہیں ہمیں کوئی ذاتی انتقام کسی کے ذات نہیں. آپ ہمارے بھائی ہیں ہماری آنکھوں کے تارے ہیں. ہم نہیں چاہتے کہ آپ اللہ کے پیغمبر کی سنت کی مخالفت کریں اور اپنی عاقبت برباد کریں. اللہ اللہ نے قربان جاوا میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے. آج دی تاریخ والے دن لے گئے. آج جمعے دا دن ہے. حضرات دی بکار 12 ربیع الاول دی تاریخ ہے. جمعے والے دن کرنا کیے میرے نبی نے فرمایا زیادہ میرے تے درود جمعے والے دن پڑھیا کرو. آج زیادہ درود پڑھنا ہے. ویسے بھی جمعے دا دن ہے تو 12 ربیع الاول نبی پاک دی وفات دی تاریخ ہے. کثرت نال درود پڑھنا نبی پاک دی ذات ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہ سانو نبی پاک دی سنت تے عمل کرن دی توفیق دے. وآخر دعوانا